لائے میں سرکار دے گھر مبارک جتھے میرے نبی دی ولادت ہوئی ہے او مکہ شریف وچ مکے چ ولادت ہوئی تے کیویں ہوئی مکے چار چفیرے پکار پہ گئی مکے چار چفیرے پکار پہ گئی والی تو جہان دا آیا آئے ودوہا مکھڑا واللیل زلفاں کسے پاگاں والی ماں نے جایا شاہ ولی اللہ محسن دہلوی رحمت اللہ علیہ فرماتے نے میں مکہ شریف حضور دی جائے ولادت والی جگہ تے موجود ہاں میں کی ویکھیا محفل دا سمائیں محفل میلاد مصطفیٰ دا سما لگیا ہویا وے کوئی درود و سلام پیا پڑھدا وے امام الانبیاء علیہ السلام دے آن دے معجزات بیان ہو رہے ہیں میرے نبی دے کمالات بیان کیتے جا رہے ہیں شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں امام الانبیاء دی جائے ولادت والی جگہ تے میں کی ویکھیا اس محفل دے اندر میں حاضر ہویا میں ویکھنا وا ادھر امام الانبیاء دے غلام جڑے نے مدینے دے سلطان دا ذکر پہ کر دے نے گویا کی کہندے ہونگے یہی دے ہونگے سونا سونا نبی سونی شان والا آ گیا سونا سونا نبی سونی شان والا ہاں سونا سونا نبی سونی شان والا اے سونا سونا نبی سونی شان والا آ گیا جگ دیاں بیڑیاں تران والا اے جگ دیاں بیڑیاں تران والا اے جگ دیاں بیڑیاں تران والا آ گیا اے تائیوں تے گلیاں بازار سجے ہوئے نے اے تائیوں تے گلیاں بازار سجے ہوئے نے سونا میرا محفلاں سجان والا اے سونا ساڈا محفلاں سجان والا سونا سونا نبی سونی شان والا شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماؤندے نے محفل سجی ہوئی ہے ایک مسجد چ محفل سجدی ہے گھر غلام مصطفیٰ دے محفل سجدی ہے نصیب چنگے ہون بندے واہ واہ مل کے میرے نبی دا میلاد بازار وچ سجا لیں امام الانبیاء علیہ السلام دا جشن مناؤن واسطے جے کو ماڑا بندہ ریڑی بانے مزدوری کرن والا روز دی میرے مشاہدے دے اندر آئے ویکھن دے اندر آیا وے روز دا جناب 20 25 30 روپے اے جناب ایک سائیڈ دے کر دے کس واسطے آندہ ہے میرے نبی دی ولادت دا جڑے لے مہینہ آئے گا میں سرکار دا لنگر پکا کے امام الانبیاء دے لنگر دا اہتمام کر کے کار دے بنیرے تے لیٹنگ کر کے چھت دل جناب جھنڈا محبوب دے نلین والا لہرا کے میں بھی اپنے نبی دا جشن مناواں گا
میں بھی امام الانبیاء دا میلاد کرواواں گا۔ بھئی کس واسطے؟ آندا اس واسطے ادھروں یار دی محفل سجی ہووے، رب دے محبوب دا ذکر خیر میرے ویڑے وچ ہوندا ہووے، ادھروں سین دی پشانی تے دروازے دی پشانی تے بینر لگا ہووے، آقا دی محفل غریباں دے ویڑے، آقا دی محفل دے ویڑے، آقا دی محفل غریباں، انج کہہ لو ادھر ذکر ہوندا ہووے، غلام مصطفیٰ دا گھر ویڑا ہووے، یاد رکھ لو میرا نبی غریباں دا بہتا خیال کرن والا ہے۔ تے غریب پھر اپنا سینہ چوڑا کر کے نبی دا غلام یہی ہوکا دے کے کہندا لوگو سن لو، میں اپنے گھر دے اندر رب دے یار ختم نبوت دے تاجدار دے میلاد دی بزم سجائیے، تے ملیا مینوں کیے نوری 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 محفل ہے، رحمتوں کے سائے ہیں، اے نوری نوری محفل ہے، رحمتوں کے سائے ہیں، ارے دل کی آنکھ سے دیکھو کملی والے آئے۔ امام الانبیاء صلی اللہ تعالی وسلم دے غلاموں شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے سرکار دی جائے ولادت، سرکار دی جائے ولادت تے نور برسے پیا، ذکر ہو رہا ہے، محفل ہو رہی نبی پاک دے ولاد دی، ہن ایک گھر چ محفل ہوندی ہے، ایک بازار چ ہوندی ہے، ایک مسجد چ ہوندی ہے، او کڈے خوش نصیب ہون گے، میں تے آنا زمانے دے ولی ہون گے جنہاں نوں نبی پاک دے گھر مبارک دے وچ یار دا ذکر کرنا نصیب ہویا۔ تے ذکر کردے آندے ہونے نے نوری نوری محفل ہے، انوار جڑے ویلے تکے نے نور برسدا ویکھیا ہے، شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے اکھیں ویکھیا نور برسدا اس محفل تے پھر شاہ صاحب نے بھی آکھیا ہونا نوری نوری محفل ہے، نوری نوری محفل ہے، رحمتوں کے سائے ہیں، آنکھوں نوری نوری محفل، رحمتوں کے ہیں، ارے دل کی آنکھ سے دیکھو کملی والے آئے ہیں، دل کی آنکھ سے دیکھو کملی والے ہیں، نبی جی کملی والے مل کے، نبی جی کملی والے، کہتی ہیں ہوائیں یہ، کہتی ہیں فضائیں یہ، کہتی ہیں ہوائیں یہ، کہتی ہیں فضائیں یہ، نبی جی کملی والے آئے ہیں، آنکھوں نبی جی کملی۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ نے فرمایا میلاد شریف دی برکت آ، محفل ہو رہی ہے تے نور پیا برسدا ہے، محفل سرکار دے میلاد دی اتے انوار برس رہے ہیں۔